كما باركت والصلاة وبسوك. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك
إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن الناس من يشتري لهو الحديث ليضل عن سبيل الله بغير علم ويتخذها هزوا أولئك لهم عذاب مهين وإذا تتلى عليه آياتنا ولى مستكبرا كأن لم يسمعها كأن في أذنه وقرا فبشره بعذاب أليم ومن الناس اور لوگاں وچوں کچھ ایسے انج دے لوگ نے من یشتری لہو الحدیث جیڑے خرید دے نے اپنے پیسے لاندے نے فضول کماں تے لیضل عن سبیل اللہ تاکہ لوکاں نو اللہ دے راہ تو گمراہ کیتا جائے بغیر علم بغیر علم دے وَيَتَّخِذَهَا هُزُوًا اور بنا لیندے نے مذاق اللہ دیاں آیتاں نو اولئک لہم عذاب مہین اور اے ہوئی لوگ نے جنہ دے واسطے رسوا کرن والا اساں عذاب تیار کیتا ہے وَإِذَا تُتْلَى عَلَيْهِ آیاتنا اور جدوں انہاں دے سامنے تلاوت کیتیاں جاندیاں نے ساڈیاں آیتاں وَاللَّہ مُسْتَكْبِرًا كَأَن لَّمْ يَسْمَعْهَا تکبر کر کے منہ پھیر جاندے نے جویں انہاں نے سنیا ہی نہیں کأن فی اذنہ وقرا گویا کہ انہاں دے کناں تے بوجھے فبشرہ بعذاب علیم اے
میرے پیغمبر انہاں نوں دس دیو کہ تسی جہنم دے عذاب دے مستحق ہو۔ اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد بے شمار انگنت لا تعداد درود و سلام آقائے دو جہاں پیغمبر زمان صاحب قرآن امام الکل ختم الرسل امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات گرامی تھی۔ برادران اسلام، میں جو اس وقت قرآن پاک دیاں دو آیتاں با ترجمہ اپنی گناہگار زبان نال تساں احباب دے پیش خدمت کیتیاں نے، اللہ رب رحمان دی مقدس کتاب قرآن پاک دا 21واں پارہ، سورت دا نام سورت لقمان، سورت لقمان دی 5 اور 6 نمبر آیت۔ اس آیت کریمہ دے اندر مالک کائنات نے کچھ ایسے لوگاں دے حالات دا ذکر فرمایا ہے جنہاں لوگاں دی سوچ، جنہاں دا ذہن، جنہاں دا خیال گناہ وال مائل ہے، غلطی وال مائل ہے۔ او اپنی دولت، اپنا مال، اپنا پیسہ اللہ دی نافرمانی دے کماں وچ خرچ کر دینے۔ اللہ فرماندے نے کر دے کیوں نے؟ انہاں دے پاس علم نہیں ہے، جہالت، گمراہی، ضلالت اور اللہ دی بیگانگی، مالک دی دوری تو اے دوری دا اے نتیجہ ہے کہ انسان اپنا پیسہ خرچ کر لگیاں سوچدا نہیں، دریغ نہیں کردا کہ جیڑی دولت میں بڑی محنت نال، بڑی مشقت نال کمائیے، میں اس دولت نو کس پاسے خرچ کر لگا۔ اور یہ بات ذہنشین فرماؤ، برے کام تے خرچ کرن لگیاں انسان دریغ نہیں کردا، نیکی دے کام تے خرچ کرن لگیاں بڑا پریشان ہوندا ہے۔ شیطان کئی قسم دے وسوسات، خیالات انسان دے ذہن وچ پاندا ہے کہ اے جڑا تو پیسہ مسجد وچ خرچ کریں گا، غریب تے خرچ کریں گا، رشتہ دار تے خرچ کریں گا، یہ دا تینوں کی فائدہ؟ جیڑا تیرا پیسہ شراب نوشی تے لگنا ہے، گانے تے لگنا ہے، زنا تے لگنا ہے، بغیرتی تے کماں تے لگنا ہے، یہ دی تے شہرت ہوئے گی، لوگ کہیں گے کیا بات ہے۔ تو میرے بھائیو، میرے مالک نے اپنی سچی کتاب قرآن اندر ارشاد فرمایا لوگاں وچوں کچھ ایسے لوگ نے جنہاں دی سوچ تے خیال ہے او اپنا پیسہ
اللہ قرآن فرماندے نے لہو الحدیث، فرمایا گانے سن والے آلات، موسیقی دے آلات، یعنی برائی ساجے واجے گاجے گانے دے جننے بھی آلات نے سارے لہو الحدیث میں شامل ہیں۔ اور لہو الحدیث حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ امام الفقہاء دا قول ہے، فرمایا اس تو مراد میں اللہ دی قسم اٹھا کے کہنا 3 دفعہ اللہ دی قسم اٹھا کے حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ نے فرمایا اس تو مراد گانا بجانا یہ، یعنی جیڑا بندہ چیزاں خرید ہے، او سیڑی ہوئے، او جناب کیسٹ ہوئے، او کارڈ ہوئے، او کسی شکل وچ بھی ہوئے، او لہو الحدیث وچ شامل ہے۔ اور جیڑا بندہ اپنا پیسہ پائی برائی دے کماں تے خرچ کردا ہے تے لاندا ہے، فرمایا او یاد رکھ لے کہ اللہ ذوالجلال والاکرام نے فرمایا اس واسطے انسان نو پیدا نہیں سی کیتا کہ انسان کمائے حلال لائے حرام پاسے، کمائے محنت نال، کمائے بڑی مشقت نال تے ضائع کرن لگیاں پانی دی طرح اپنا پیسہ برائی تے بہا دے وے۔ فرمایا اس واسطے انسان نو نہیں سی بنایا، انسان نو بنایا کیوں ہے؟ اللہ فرماندے نے وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ۔ فرمایا اسا انسان نو تے جناں نو اپنی عبادت لئی بنایا ہے، تے اللہ پھر انسان کماندا بھی جائز ہے تے لاندا غلط پاسے وے۔ اللہ فرماندے نے یا ایھا الانسان ما غرک بربک الکریم۔ فرمایا اے انسانا تینوں رب العالمین دے بارے کنے دھوکھے وچ پا دیتا ہے، تینوں اپنے پروردگار دی کیوں پہچان نہیں ہوئی؟ اللہ ذوالجلال والاکرام نو کیوں نہیں سمجھیا؟ اللہ دنیا وچ بھیجیا چوئی تے دنیا دا نظام ہی انج دا ہے، بندہ دنیا وچ آ کے تے اللہ ذوالجلال تو بیگانہ بیگانہ ہو جاندا ہے۔ اللہ یہ دنیا بنائی بھی تے تو آپ ہی ہے نا، تے مالک کائنات فرماندے نے جے میں آپے بنائی ہے تے اے دی حقیقتوں بھی تینوں آگاہ کر دیتا ہے۔ اور سنیے قرآن دا ایک اور مقام، اللہ ذوالجلال فرماندے نے اعلموا انما الحیات الدنیا لعب ولہو وزینۃ وتفاخر بینکم وتکاثر فی الاموال والاولاد کمثل غیث اعجب الکفار نباتہ ثم یہیجہ فتراہ مصفرا ثم یکون حطاما وفی الآخرۃ عذاب شدید۔ سنیے ترجمہ، اللہ فرماندے نے اے علم جان لو تے آنا گل نو سن لو تے سمجھ لو، اے علم انما الحیات الدنیا، فرمایا اے جیڑی دنیا دی زندگی جے، اے جیڑی دنیا دی اساں زندگی بنا دیتی ہے، لعب ولہو، اے صرف ایک کھیل تے تماشا ہے۔ فرمایا وتفاخر
وزینتن اساں دنیا نو خوبصورت بنا دیتا ہے وتفاخر بینکم تے تسی آپس وچ دنیا وچ ایک دوجے تے بڑائی تے فخر کردے ہو وتکاسر فی الاموال والاولاد فرمایا مال تے اولاد دی وجہ تو ایک دوجے تے فخر کردے ہو کمثل غیث اعجب الکفار فرمایا ایدی مثال انجی ہے جویں ایک بندہ زمین اتے کاشتکاری کردہ فصل بیجدا ہے نباتہ ثم یہیجو فتراہ مصفر ویندیاں ویندیاں فصل دیاں انگوریاں اگ پیندیاں نے پھر ویندیاں ویندیاں فصل پک جاندی ہے پھر فرمایا او جڑی ہے کٹی جاندی ہے وفی الآخرت عذاب شدید اسی طرح فرمایا جویں انگوریاں زمین چو گیاں پھر او دا پودا بن گیا فصل پک گئی کٹی گئی توڑی بن گئی دانے بن گئے پھر ایک وقت آیا توڑی جانوراں دے پیٹاں وے دانے انساناں دے پیٹاں اندر فرمایا ایدہ نمو نشان مو گیا ختم ہو گئی اور فرمایا اسی طرح جیڑا بندہ دنیا دے اندر رہ کے اللہ دی نافرمانی کرے گا یہ دنیا خوبصورت ضرور ہے لیکن دنیا وچ رہ کے رب نو نہیں پلانا یہ دنیا وچ مال دولت ضرور ہے لیکن یہ دے پیچھے لگ کے اللہ دی نافرمانی نہیں کرنی اور نال فرمایا وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ فرمایا اے دنیا دھوکھا ہی دھوکھا جے اے دنیا فل آخرت دے اندر اے دا فائدہ نہیں جے اور ایک مقام تے رب فرماندے نے جڑے میرے بندے نے اے ہو جیاں کماں تے دھیان نہیں دیندے والذین لا یشہدون الزور وَإِذَا مَرُّوا بِاللَّغْوِ مَرُّوا کِرَامًا فرمایا جڑے میرے بندے نے فضول گلاں تے توجہ نہیں کر دے میرے بندے اپنے کن فضول کن گلاں نو نہیں سن دے میرے بندے فضول گل سن دے نے تے اراض کر دے نے توجہ نہیں دیندے ایک اور مقام تے ارشاد فرمایا والذین هم عن اللغو معرضون میرے بندے فضول گلاں تو منہ پھیر دے نے میرے بندے چنگیاں گلاں سن دے نے بریاں گلاں دے نیڑے نہیں جاندے اور قرآن بھی اے ہوئی کہہ رہے آئے اللہ فرماندے نے وَمِنَ النَّاسِ مَن يَتَّخِذُ لَمَن يَشْتَرِي لَهْوَ الْحَدِيثِ لِيُضِلَّ عَن سَبِيلِ اللَّهِ بِغَيْرِ عِلْمٍ وَيَتَّخِذَهَا هُزُوًا أُولَئِكَ لَهُمْ عَذَابٌ مُهِينٌ اللہ فرماتے نے میرے بندیاں وچوں کچھ ایسے نے جڑے اپنی کمائی حرام دے پاسے لاندے نے تے کچھ میرے بندے ایسے نے جڑے کماندے تھوڑا نے تے رب نو راضی چوکھا کر دے نے اللہ دے راہ وچ وی خرچ کر دے نے اللہ فرماتے نے جڑے کما کے جائز لاندے حرام پاسے یعنی آلات موسیقی گانے واجے برے کما اتے پیسے خرچ کر کے اپنی دولت نو انج ضائع کر دینے اللہ فرماندے نے لیُضِلَّ عن سبیل اللہ ذہن نہ دائے وے کہ لوگ گمراہ ہو جان رائے راستوں ہٹ جان جیڑی سوچ شیطان دیئے اے ہوئی سوچ غلط پاسے مال لان والے دیئے شیطان دا بھی مطلب اے وے اللہ دے بندیاں نو رب دی راہ تو گمراہ کرنا اللہ دے رستے تو روکنا تے جڑے بندے اپنی دولت گانیاں والے آلات لاندے نے او دا مطلب یہ وے اللہ دے راہ
राह तो रोकना, लियुज़िल्ला अन सबीलिल्लाह, अल्लाह दे राह तो रोक देने बेगैर इल्मिल। रब फरमांदे ने इंज दा काम करने वाले जाहिल ने। कौन ने? जाहिल। इल्म नहीं है। अगर इल्म होवे ते इंज ना करन। अल्लाह फरमांदे ने, फरमाया गुमराह कर देने अन सबीलिल्लाह बेगैर इल्मिन, इल्म दे बगैर, वयत्तखिज़हा हुज़ुवन, अगर कोई इल्म वाला आंदा है गाने ना सुनो, कम अपने चंगे करो, बुराई दे कम्मां ते पैसे ना खर्च करो। अल्लाह फरमांदे ने वयत्तखिज़हा हुज़ुवन, अगों ठट्ठा कर देने, मजाक कर देने, ताने मार देने, सैनता मार देने, अखा मार के गल्ला कर देने। वेखो वड्डा इल्म वाला सानू समझान आया, ओए पा ना पड़ी ते वक्त नू फड़ी, एवें अपने कोलों। अल्लाह जुल जलाले वाली कराम फरमांदे ने वयत्तखिज़हा हुज़ुवन, अगों सगों मजाक कर दो, कहानी ना सुनिया कर, अगों मजाक कर दो, बै तू एडा दीन वाला, बै जा तू एडा मौलवी इल्म वाला, पता है सानू दाड़ियां रख के लोग की करते ने, का अन्नहा हुज़ुवन। अल्लाह फरमाते ने वयत्तखिज़हा हुज़ुवन, अगो मजाक करते ने। फरमाया उलाइका लहुम अज़ाबुम मुहीन। फरमाया मेरे प्यारे नबी इन्हां नू कह दियो, जेड़ा असां जहन्नम अंदर अजाब तैयार कीता है, फरमाया जलील हो जाओगे, रुसवा हो जाओगे, परेशान हो जाओगे। दुनिया ते चंद दिन दी जिंदगी मौज ना गुजार के अज सारी हमेशा हमेश मौत ही नहीं आनी, मौत मुंह मंगणगे। अल्लाह कहणगे हुण नहीं मौत आनी। सुम्मा ला यमूतु फीहा वला यहया, रब फरमाते ने जहन्नम अंदर ना जिंदगी है ना मौत है। फरमाया मौत मंगणगे। अल्लाह फरमाते ने कई मौत मंगो पर अज तुहाडे ते मौत नहीं आनी। क्यों? अल्लाह फरमाते ने वाइज़ा तुतला अलैहि आयातुना वल्ला मुस्तकबिरन कअल्लम यस्मअहा फबश्शिरहु बिअज़ाबिन अलीम। अल्लाह फरमाते ने जदों इन्हां दे सामने वाइज़ा तुतला अलैहि आयातुना, जदों मेरियां आयतां कुरान इन्हां दे सामने पढ़िया जांदा सी, फरमाया का अल्लम यस्मअहा, इंज करदे सन जिवें सुनिया ही नहीं। कुरान पढ़िया जांदा है, सुनाया जांदा है, आयतां दसियां जांदियां ने। अल्लाह फरमाते ने वाइज़ा तुतला अलैहि आयातुना, फरमाया जदों इन्हां दे सामने मेरा कुरान पढ़िया जांदा है, फरमाया का अल्लम यस्मअहा, इंज लगदा है जिवें इन्हां सुनिया ही नहीं। वल्ला मुस्तकबिरन, तकब्बर करदे ने ते मुंह फेर जांदे ने। अल्लाह फरमाते ने फबश्शिरहु बिअज़ाबिन अलीम, ए मेरे प्यारे पैगंबर इन्हां नू अजाब दी खुशखबरी सुना दियो कि इन्हां बदमाशां नू असीं जहन्नम दे विच रखांगे। फरमाया गाने सुने जान, सुनाए जान, कच्छा मारदे ने, कवालियां सुनते ने, तालियां मारते ने, महजूज हुंदे ने, खुश हुंदे ने, ते फरमाया बड़े राजी हुंदे ने। ते जदों कुरान पढ़िया जाए ओ बंद करो जी, बंद करो, कुरान बंद करो, गल्लां हो रही ने, आ हो रहा है। अल्लाह जुल जलाल दी कसम है, अल्लाह वालिया वेख जरा अपनी सोच, किसे गड्डी विच भी जांदे हो ना ते गाने लगे हुण कोई बंदा नहीं डकदा, जे कुरान दी कोई तिलावत लगी होए
ہر بندہ بند کرو جی، بندے گلاں کرن ڈے نے، کوئی سندا نہیں پیا، کوئی دھیان نہیں پیا دیندا۔ اللہ فرماندے نے وَإِذَا تُتْلَى عَلَيْهِ آیاتنا، جدوں ساڈیاں ایتاں پڑھیاں جاندیاں شیطانی گلاں ہوندیاں نے، خوش ہوندے نے، تے بندے کدے نے؟ رحمان دے۔ شیطان دی گل تے خوش ہون ڈے نے، تے جدوں رحمان دی گل آندی ہے ادو پریشان ہو جاندے نے۔ اللہ فرماندے نے اے میں کولوں نہیں جے کہہ رہا، قرآن دا پارا 21 جے، سورت لقمان جے، 5 نمبر ایت جے، 6 نمبر ایت ہے وَإِذَا تُتْلَى عَلَيْهِ آیاتنا وَلَّا مُسْتَكْبِرًا۔ رب فرماندے نے قرآن سن کے منہ پھیر دے نے، دوڑ جاندے نے، نس جاندے نے، توجہ ہی نہیں دے تے فرمایا انج کر دینے جویں سنیا ہی نہیں، فَبَشِّرْهُ بِعَذَابٍ أَلِيمٍ۔ فرمایا انہوں عذاب دی خوشخبری سنا دیو۔ حضرات یہ قرآن ہے، قرآنی آیات سنیے، میں پاک نبی دا فرمان سناواں، حدیث پاک دے لفظ سن لیجئے۔ آقا علیہ السلام فرماندے نے من جالسا الاکینتن یسمع منہا صب فی اذنہ الآنکا یوم القیامہ۔ آمینہ دلال فرماندے نے جیڑا بندہ گانے گان والیاں کنجریاں دی مجلس وچ بہندا ہے تے گانے سندا ہے، توجہ کردا ہے گانیاں وال، آقا فرماندے نے قیامت دے دن اللہ او دے کناں دے اندر پگھلا کے شیشہ پان گے، شیشہ۔ خوش ہو کے گانے سن والے، رب دی بغاوت دی آواز کانوے پان والے، تینوں قرآن دی آواز نہیں چنگی لگ دی، آقا فرماندے نے قیامت دے دن پگھلا کے گرم کر کے پانی دی طرح شیشہ کناں وچ پایا جائے گا۔ فرمان گے اے تینوں کان دیتے سن قرآن سنن لئی، تے فرمایا جدوں قرآن پڑھیا جاندا سی تینوں نفرت ہوندی سی، گانا، قوالی، بے غیرتی، بے حیائی، غیبت، چغلی جناب جدوں ہوندی بڑا خوش ہو کے سندا۔ اللہ دے پاک نبی فرماندے نے اے دے کناں دے اندر پگھلا کے شیشہ پایا جائے گا۔ حضرات سنیے، میرے پاک نبی دے 2 صحابی نے، حضرت ابو عامر رضی اللہ تعالی، حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہما بیان کر دینے آندے نے واللہ ما کذبنی انہو سمع النبی صلی اللہ علیہ وسلم۔ 2 صحابی قسم چوک کے کہہ رہے ہیں کہ سانو اللہ دی قسم ہے، جھوٹ نہیں پہ بول دے، اسی پاک نبی کو اپنے کنا نہ سنے ہیں۔ صحابی رسول قسم چوک کے 2 صحابی کہہ رہے ہیں اساں پاک نبی کولوں سنیا ہے، سامع النبی صلی اللہ علیہ وسلم سنیا کی ہے، یقول لا یکونن من امتی اقوام یستحلون الخمر والحریر والخمر والمعازف۔ آمینہ دے در یتیم نبی فرماندے نے فرمایا قیامت دے دن میرے پاک نبی فرماندے نے میری امت وچ کچھ ایسے لوگ بھی آ جان گے جیڑے ریشم دا کپڑا شراب تے گانے وجان والیاں چیزاں نو جائز سمجھن لگ جان گے۔ فرمایا خوب انہاں وچ مست ہو جان گے، اور آمینہ دلال فرماندے نے زندگی گزارن گے پہاڑاں دیاں چوٹیاں تے، رہائشاں اونچیاں اونچیاں ہون گیاں، بنگلے، کوٹھیاں، جناب سوسائٹیاں، ٹاؤناں دے اندر زندگیاں گزارن والے۔ فرمایا جدوں کو اللہ دا بندہ انہاں دے کول حق دا پیغام لے کے جائے گا، واز تبلیغ کرن واسطے جائے گا، آکھے گا جناب کوئی ٹائم دیو تانوں اللہ رسول دی گل سنائیے، کہن گے ساڈے کو ٹائم نہیں، کل آیا جی۔ آقا فرماندے نے کہہ کے ٹال دین گے تے اگلا بندہ
سوچے گا یار میں تے گیا سا خیر کھائی لئی اللہ دا پیغام سنان رب دا حکم سنان انہاں میری گل ہی نہیں سنی. آقا فرماندے نے گانے نو حلال سمجھن گے, ریشم نو حلال سمجھن گے, شراب نو حلال سمجھن گے, پر جس ویلے کو اللہ دا پیغام سنان جائے گا کہن گے کل آئی. آمینہ دے لال فرماندے نے اللہ نو اینا غصہ آئے گا رات نو سون گے انسان صبح اٹھن گے تے اللہ باندر تے خنزیر بنا دے گا. فرمایا تو انو میرا کلام چنگا نہیں لگیا, گانے بڑے پیارے, گانے وجان والے آلات ہر گھر وچ موجود نے. اللہ دی قسم ہے بعض کا بڑا حیران ہونا, کوٹھیاں بنائیاں نے, بنگلے بنائے نے, مکان بنائے نے, او دے اندر جناب تساں بیڈ روم بنائے نے, کچن بنائے نے, جناب ٹی وی روم بنائے نے. کوئی دسے صلاۃ روم بھی کسی نے بنایا کدی؟ کسی نے نماز واسطے کمرہ کو مختص کیتا ہے؟ پوچھا جائے ہاں جی آ ٹی وی لانے, آ جناب بیڈ روم ہے, آ فلائیں, نماز کتنے پڑھنی ہے؟ ساری جگہ نماز واسطے ہی ہے. یار رب دے عذاب نو دعوت نہ دے. آمینہ دے لال فرماندے نے میرے پاک نبی دا فرمان سن لیجئے. آمینہ دے لال فرماندے نے لا یشربن الناس من الخمر یسمعون بغیر اسماء. آمینہ دے لال فرماندے نے لوگ شراب پین گے حلال سمجھن گے تے نہ بدل لین گے. کوئی دارو آندا ہے, کوئی پانی آندا ہے, کوئی الکوہل آندا ہے, کوئی کچھ آندا ہے, کوئی کچھ آندا ہے. آمینہ دے لال فرماندے نے قیامت دے نیڑے شراب پین گے لیکن نہ بدل لین گے. ریشم دا فرمایا ریشم دے لباس استعمال کرن گے پر نہ بدل لین گے. آقا فرماندے نے فرمایا وَرَوْسِهِمِ بِالْمَعَارِفَ وَالْغَيِّنَاتِ. فرمایا انہاں دے سیراں تے آلات ہون گے گانے وجان دے. میں کئی بندے بڑے بڑے سیانے سر تے ٹی وی چکیا ہوندا ہے, کتھے چلے ہو؟ خراب ہو گیا ہے, کسے سیڑھی کچھے ماری, ہن تے خیر وہ دور ہی نہیں رہا. یارو اللہ دے قرآن نال پیار نہیں تے آلات موسیقی نال اینی محبت ہے. کئی ایسے بدماش نے انہاں نو اجے بھی نہ کیبل اتے یقین رہا, نہ انہاں جناب گھراں تے کڈے کڈے چھانے ہو کی انہوں آندے ہو ڈشاں رکھیاں نے دنیا دی بغیرتی بے حیائی ویکھن لئی. تے گھر وچ ویکھ لو سال ہا سال گزر جاندا ہے کوئی قرآن دی تلاوت نہیں کردا. کنے کنے دن لگ جاندے نے. اللہ دی قسم اٹھا کے کہاں گا میں دیکھیا کئیاں گھراں اندر قرآن اچھی جگہ تے پیا ہے, کدی موقع ملے ویکھیا جے اتے غلاف چڑھا تے گھٹا اینا پیا جھاڑ کے ویکھے جے صدیاں گزر گئیاں جے قرآن کھول کے نہیں ویکھیا. ٹی وی تے روز جناب کپڑا ماردا ہے, صاف کردا ہے, LCD روز صاف کردا ہے, قرآن نو کدی کھول کے ویکھیا نہیں. تے امید جنت دی لا کے بیٹھا ہے کہ میں جنت وچ جانا ہے, اوتھے حوراں ملنیاں نے. آمینہ دے لال فرماندے نے جنہ دے سیراں تے فرمایا موسیقی دے آلات ہون گے. اور ایک اور روایت سن لو. آمینہ دے لال فرماندے نے فرمایا ویکھیا جے پھر وقت ایسا آئے گا وَيَكْسِفُ اللَّهُ بِهِمُ الْأَرْضَ وَيَجْعَلُ مِنْهُمْ قِرَاطَةً وَخَنَازِيرَ. آمینہ دے لال فرماندے نے فرمایا جدوں اے ہو جیا وقت آ جائے گا پھر اللہ انہاں نو زندیاں زمین میں تنسان گے تے باندر خنزیر بنا دین گے. تساں اپنی آنکھاں نہ ویکھیا نہیں 2009 دے زلزلے چ کی ہویا ہے. جننے بھی زلزلے آ رہے نے کنیاں بلڈنگاں زمین میں تر گئیاں نے, زندے اور کیویں زمین میں جاندے نے. پوریاں 100 منزلہ 60 70 پچھلے دن ترکی وچ نہیں تساں ویکھیا جو ہے ترکی اندر جڑا زلزلہ کتنی بلڈنگاں سن جڑیاں زیر زمین ویندیاں تر گئیاں نے, جنہاں وچ رہائش پذیر سن لوگ, گانے گان والے, زنا کرن والے, بدماشیاں کرن والے, تہجد گزار, شب زندہ دار, عبادت گزار, نیک بندے, او بھی نال.
माँ जी आयशा सिद्दीका तैयबा ताहिरा सब कहो रजी अल्लाह ताला अनहा पाक पैगंबर कोलों सवाल कर दिया ने आका जदों रब दा अजाब आउंदा नेक भी बद भी सारे ही ते क़यामत दे दिन की बनेगा। आका फरमाते ने जदों अजाबे लाई आउंदा नेक बद सारे ही, लेकिन फरमाया क़यामत नूं उठाए अपनियां नीयतां ते जाणगे, नेक नेकां नाल बद बदा नाल। आका फरमाते ने जदों गाने गान वाले ते सुन वाले आम होणगे, फरमाया फिर अल्लाह जमीन तनसाणगे। एक होर हदीस सुन लो, आमीना दे लाल फरमाते ने यमसाहो फी हाज़िहिल उम्मत फी आखिर ज़माने के रादत व खनाज़िर। आमीना दे लाल फरमाते ने एक वक्त मेरी उम्मत इंज दा आएगा अल्लाह उन्हां दी शक्लां ही बदल देगा, शक्लां तब्दील हो जाणगियां। आका फरमाते ने आखिर जमाने शक्लां तब्दील होणगियां। सहाबी कहंदे ने आका किवें दियां? आका फरमाते ने करादत व खनाज़िर, जिवें बंदर ते खंजीर हुंदे ने अल्लाह इंज दियां शक्लां मेरी उम्मत दे बंदियां दियां कर देणगे। सहाबी बड़े परेशान होए ते कहंदे ने कालू या रसूल अल्लाह लैसा यशहदूना अल्लाह इलाहा इल्लल्लाह व अन्ना मुहम्मदर रसूलुल्लाह। आका ये कदों होएगा जदों लोग कलमा नहीं पढ़नगे, तुहानू रसूल नहीं मनणगे, ता होएगा। आमीना दे लाल फरमांदे ने फरमाया बला यसूमुना वयहुज्जूना। आका फरमाते ने क्यों नहीं, वो लोग नमाजा भी पढ़ते होणगे हज भी, जिन्हां दी शक्लां बदलनियां ने। फरमाया नमाजा पढ़ते होणगे, हज करते होणगे, रोजे रखते होणगे। सहाबी कहंदे ने कि लफमा बालहुम, अल्लाह दे नबी नमाजा पढ़ने वाले, हज करने वाले, रोजे रखने वाले, फमा बालहुम फिर अल्लाह क्यों उन्हां नाल इंज करनगे? आमीना दे लाल फरमांदे ने इत्तखजुल माजिफा वद्दफूफा वल कीनात। आका फरमांदे ने ओ लोग गाने गान नू शौक समझणगे, शौक नाल गाने गाणगे, शौक नाल सुणनगे, शौक नाल वाजे वजाणगे, शौक नाल ढोलकियां कुटणगे। फरमाया रात नू सौणगे इंसान, सुबह उठणगे बंदर ते खंजीर अल्लाह बना देवेगा। क्या ऐसा हो नहीं रहा? निकाह दा मौका, शादी दा मौका, ढोलकियां नहीं घरां विच वजदियां, किन्ने किन्ने दिन पहले ही शुरू हो जाने और फिर ऐन मौके ते बदमाशी करने। कलमा मुस्तफा दा पढ़िया ते रस्म रिवाज हिंदुआं ते सिखां दे अपनाण डया ते उम्मीद जन्नत दी लाई, असां जन्नत में जाना है। जन्नत एडी आसान नहीं, एडी सौखी नहीं, मैं नहीं आंदा। अल्लाह फरमाते ने आहसी बन्नासो अयुतरा को अयकुलु आमन्ना वहुम ला युफ्तनून वाला कद फतन्नल्लज़ीना मिन कब्लिहिम फला यअलमन्नल्लाहुल्लज़ीना सदक़ू फला यअलमन्नल काज़िबीन। अल्लाह फरमाते ने तुसी सोच बैठे हो असी जन्नत में जाना है, रब फरमाते ने एडी आसान नहीं जे जन्नत। मैं अपने तरीके नाल झूठियां ते सच्चियां नू अलग अलग क़यामत दे दिन करना है। वमताजुल यौमा अय्युहल मुजरिमून दी आवाज लगनी है, मुजरम वखरे हो जाओ, नेक वखरे हो जाओ, जिन्होंने खब्बे हथ नामा माल मिलना वखरे हो जाओ, सज्जे वाले वखरे हो जाओ। जन्नत वाले अलग, जहन्नम वाले अलग। फरमाया जेड़े मेरे ने मैं कह देंगा वसीकल्लज़ीन तक़ौ रब्बहुम इलल जन्नत ज़ुमरा। कहो सुभान अल्लाह।
فرمایا اجے میرے جڑے جنت وال جا رہے ہیں. ادھر وسیق الذین کفروا الی جہنم زمرا. فرمایا ظالم بھی ایک پاسے, مجرم بھی ایک پاسے, کھبے ہاتھوے نام اعمال والے ایک پاسے. فرمایا جاؤ تسی جہنم میں تہاڈا ہو رہا ہے. میرے بھائیو آئیے, اے دنیا دی زندگی اللہ فرماندے نے کھیل تماشا ہے. انج سمجھو کدی اسی نکے نکے ہوندے ساں بالن ویندے ساں پیر گلی ریتوے رکھ کے نا اتوں تھاپڑ کے گھر بناندے ساں, ویکھیا نا کدی؟ پھر انہاں پیراں نال ٹھا دیندے سن کھیڑ کے. اللہ تے نے آ جی دنیا دی زندگی جیدے پیچھے تسی بڑا کچھ کر رہے ہو. آمینہ دے لال فرماندے نے فرمایا گانے گان والے گانے سن والے برباد تے تباہ ہو جان گے. جہانہ دے سردار نبی دا فرمان ان اللہ حرم الخمر والمیسر والمیزر والکواکب والکنین. آمینہ دے لال فرماندے نے اللہ نے حرام کیتا ہے 5 چیزاں. کنیاں بولو, کنیاں چیزاں؟ 5. 1 نمبر آمینہ دے در یتیم فرماندے نے شراب اللہ نے حرام کیتی ہے. کنے تے کیا ساڈے معاشرے وچ کلمہ پڑھن والے پی رہے نے کہ نہیں؟ رب نے حرام کیتی ہے شراب, تے ماں اللہ نے اپنی اولاد تے حرام کیتی ہے. تسی نکاح نہیں کر سکتے. کیوں جی کر سکنے ہیں؟ آج تک کدی کسی نے ویکھیا ہے کسی نے اپنی سکی ماں نال نکاح کیتا ہوئے؟ کیوں؟ اللہ نے حرام کیتا ہے. بیوی حلال کیتی ہے رب نے, تے اس واسطے شراب حرام کیتی ہے. جویں ماں بندے تے حرام ہے ایویں شراب اللہ نے حرام کیتی ہے. جڑا پیندا ہے اسی طرح ہی جویں ماں نال زنا کردا ہے. بھائیو آمینہ دے لال فرماندے نے میں معراج والی رات ویکھے ہے. فرمایا شرابی بندے جہنم دی نہر وچ گوتے کھان ڈے نے, باہر آن دی کوشش کردے نے, فرشتے پتھر لے کے کناریاں تے کھڑے نے مار دے نے, پھر انہوں واپس کر دیندے نے. فرمایا شراب پین والے دا انجام اسی طرح ہی ہوندا رہے گا. آقا فرماندے نے شراب رب نے حرام کیتی ہے. آقا فرماندے نے جوا, پتہ جے نا جوے دا, یہ بھی رب نے حرام کیتا ہے. بانسری جڑی وجانے ہیں خوشی نہ بچیاں نو میلیاں تو لیا کے دینے ہیں, وجاؤ موج میلہ اڑاؤ, یہ بھی رب نے حرام کیتی ہے. آمینہ دے لال فرماندے نے آ جڑا تبلا سرنگی ہے یہ بھی رب نے حرام کیتی ہے. تے جڑی قوالی ہے یہ بھی رب نے, جنہوں اسی بڑا خوش سے تلاوت دی جگہ قوالی لگ دیئے, یہ بھی عبادت ہے. میرے بھائیو یہ مکے والیاں دی عبادت ہے, میں نہیں آندا. قرآن سن لو, اللہ فرماندے نے وَمَا كَانَ صَلَاتُهُمْ عِنْدَ الْبَيْتِ إِلَّا مَكَاءً وَتَصْدِيًا. اللہ فرماندے نے فرمایا جڑے کافر سن نا جدوں بیت اللہ دے چفیرے چکر لاندے سن نا, فرمایا منہ نال سیڑیاں مار دے سن, ہتھاں نال تالیاں. قوالی یہی ہے نا, منہ ڈنگے کر کے اللہ دی شان دی گستاخی, رسولان دی گستاخی, قیامت دے دن دا انکار, تے حضرات ہتھاں نال تالیاں. آمینہ دے لال علیہ السلام نے فرمایا اللہ دے قرآن نے کیا وَمَا كَانَ صَلَاتُهُمْ عِنْدَ الْبَيْتِ إِلَّا مُكَاءً وَتَصْدِيًا. فرمایا کافران دی عبادت کافران دی نماز دا آ طریقہ ساجے, بیت اللہ دے چفیرے تالیاں, زبان نہ سیٹیاں. آمینہ دے لال فرماندے نے رب نے حرام کیتا جے معاملات نو. آؤ اپنی زندگیاں سدھارو, زندگیاں غفلت وچ نہ گزارو. اللہ فرماندے نے وَمِنَ النَّاسِ مَن يَشْتَرِي لَهْوَ الْحَدِيثِ لِيُضِلَّ عَن سَبِيلِ اللَّهِ. فرمایا لوگاں چو کچھ انج دے نے اپنے پیسے انہاں غلط کماں تے لا کے رب دے راہ تو روک دے نے. فرمایا
فرمایا میرے پیاریا وَإِذَا تُتْلَىٰ عَلَيْهِ آیاتنا انہاں دے سامنے قرآن پڑھ دے ہو فرمایا کا علم یسمع انج لگتا ہے جویں انہاں نے سنیا ہی نہیں فبشر ہو جیڑا بندہ قرآن نو سنیا نہ سنیا ایک کر چھڑدا ہے فرمایا فبشر ہو بے عذاب خوشخبری سناؤ انہاں نو اسی جہنم دا عذاب دینا ہے اللہ مذاق کر رہے انہاں نال بشارت نیک کم دی ہوندی ہے بھڑے کم دی نہیں ہوندی اللہ دے انہاں نو عذاب دی خوشخبری سناؤ تسی ساڈے قرآن نو چھڑ کے شیطان دے آکے لگ کے آلات موسیقی تے زندگی گزار دیو فرمایا عذاب دی خوشخبری جے آؤ ذرا ساڈے دربار اندر جڑا تہاڈا حشر کرنا ہے او اللہ ہی جاندا ہے انشاءاللہ اگلا حصہ اگلے خطبے اندر میں ذکر کراں گا اللہ کتاب و سنت دا عامل و حامل بنائے کتاب و سنت دی سمجھ عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین